اللہ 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 الحمدللہ رب العالمین۔ سورت دا نام کی ہے؟ سورت دا نام ہے فاتحہ۔ فاتحہ مانا کھولنے والی۔ قرآن پڑھدا جا روزیاں دے روزے کھل دے جان، قرآن پڑھدا جا رزق دے دروازے کھل دے جان۔ میرے استاد محترم حضرت مولانا شمعون عابد بلوچ رحمت اللہ تعالی علیہ، میں انہاں کو سنن ابی داؤد پڑھی گئے، شرح میات و عمل پڑھی گئے، اور بھی کئی ساریاں کتاباں میں انہاں دے کول پڑھیاں۔ فرماتے نے ساڈے گھر وچ غربت بڑی سی، غربت دا عالم سی ساڈے گھر دے اندر کہ میں جدوں 15 دناں بعد گھرے جانا، میں اپنی امی نوں کہنا امی مینوں خرچہ دیو نا، میں مدرسے جانا ہے، تے میری ماں نے میرے بازو تو پکڑنا تے آٹے والی ٹینکی دے کول لے کے چلی جانا، ڈھکن چو کے کہنا پتر ساڈے گھر تے کھان نوں آٹا کوئی نہیں تے تینوں خرچہ کتھوں دے گے؟ فرماتے نے پھر میں قرآن پڑھیا، میں قرآن پڑھیا، میں قرآن پڑھیا، میں قرآن پڑھیا۔ اللہ پاک نے قرآن دی وجہ تو مینوں عظمت اتنی عطا کی تھی، ہن اللہ پاک نے مینوں کپڑیاں دے جوڑے نے دے دتے نے، ایک جوڑا پا لینا وا تے دوبارہ کئی مہینے انہوں پان دی واری نہیں آندی۔ اللہ نے کپڑیاں دے سوٹ نے دے چھڈے نے، اللہ نے انہاں نواز دتا ہے۔ ایک آدھی برکت ہے رب دے قرآن دی برکت ہے۔ قرآن پڑھدا جا موجاں لٹدا جا۔